میں جناب طارق بھٹی صاحب ہوراں نوں دعوت دیساں، گزارش کرساں کہ اوہ تھوڑے جیہے نظر روشنی پاون کہ پنجابیاں پنجابی نال کیہڑے کیہڑے آپ دروہ کیتے نیں۔ الزام اسی دویاں تے لانے آں، اپنے بالاں نوں اسی مما تے پپا دے لفظ پڑھانے آں۔ جناب طارق بھٹی صاحب۔ اک تے دور دراز توں آئے سارے دوستاں دا، بھیناں دا، ماواں دا، بھائیاں دا، بزرگاں دا اسی سارے بہت تھورائت ہاں، شکر گزار ہاں کہ تسی اج دی شام اس پنڈال نوں اینی رونق بخشی اور پنجابی ادبی پرچار والے بلاشبہ مبارکباد دے مستحق نیں کہ ہال پوری طرح بھریا گیا ہے اور آڈینس اینی مزیدار ہے کہ اتنی توجہ دے نال اوہ ہر کہانی وی سنی اور گل بات وی سنی اور تلاوت اور نعت جیہڑی ساڈے کولیگ نے پڑھی ہے، ماشاءاللہ اوہنے وی بڑا روح راضی کیتا ہے۔ میں کوئی زیادہ ٹائم نہیں لواں گا، دو تن گلاں نیں۔ اک تے اج اسی جیہڑا اج اکٹھے ہوئے ہاں، اوہ سانوں ساریاں نوں پتہ ہے کہ اقوام متحدہ نے 21 فروری نوں ماں بولی دا دیہاڑ متھیا ہویا ہے اور پوری دنیا دے وچ وسدے وکھ وکھ بولیاں دے لوکاں نوں ایہہ حق دتا گیا ہے کہ تسی اپنیاں بولیاں بچان دے لئی اپنیاں ریاستاں، اپنے ملکاں دے وچ جائز قانونی جدوجہد کرو۔ پنجابی دا جیہڑا کیس ہے یا پنجابی دی جیہڑی تاریخ ہے، اوہ اس حوالے نال بڑی تکلیف دہ ہے۔ مثلاً میں اکثر سوچنا واں کہ جیہڑا پودا ہوندا ہے، اوہنوں تسی جڈا وی اوہدا بی تکڑا ہوئے یا جڈا وی اوہ طاقتور ٹاہنی دا پودا ہوئے، اوہنوں تن چار شیواں چاہیدیاں ہوندیاں نیں۔ بی نوں تسی مٹی وچ رکھدے ہو، اوہنوں پانی چاہیدا ہے، اوہنوں ہوا چاہیدی ہے تے اوہنوں سورج دی روشنی چاہیدی ہے۔ کوئی وی پودا، کسے وی پودے دا بی اگر مٹی وچ رکھیا جائے، اوہنوں پانی نہ لبھے، اوہنوں ہوا نہ لبھے، اوہنوں سورج دی دھپ نہ لبھے، اوہ وڈا نہیں ہو سکدا۔ فطری طور تے اوہ اپنی زندگی دا جیہڑا پوٹینشل ہے، جو اوہدے اندر فطرت نے رکھیا ہے، اوہ پنگر نہیں سکدا۔ بولیاں وی رکھاں ورگیاں ہوندیاں نیں، بولیاں وی پودیاں ورگیاں ہوندیاں نیں۔ ایہناں نوں مٹی وی چاہیدی ہوندی اے، پانی وی چاہیدا ہے، ہوا وی چاہیدی اے تے دھپ وی چاہیدی اے۔ ہن اس انالوجی تے جدوں اسی پنجابی نوں ویکھنے آں تے جتھے ساڈے لئی بڑا دکھ دی گل اے، اوتھے اک بڑا مان وی آندا ہے کہ دنیا دی تاریخ دے وچ شاید ایہہ واحد زبان ہے جیہڑی کم و بیش 2000 سالاں توں پانی توں، ہوا توں، مٹی توں اور چانن توں بغیر وی مری نہیں، سگوں پنگری ہے۔ ایہہ واحد بولی ہے جنہوں نہ پانی لبھا۔ پانی ریاستاں تے انہاں دے اداریاں دیاں پروٹیکشناں ہوندیاں نیں، پانی ایہدے نال جڑیا ہویا روزگار ہوندا ہے۔ ایہہ واحد بولی ہے جیہدے نال نہ روزگار جڑیا ہے۔ اچھا، اج توں نہیں جڑیا۔ تسی دیکھو کہ بہت لمبا میں پچھے نہیں جاندا، لیکن کم و بیش 1300-1400 سال جیہڑا ہے، اوہ گھٹ توں گھٹ ساڈیاں اکھاں دے سامنے۔ مثلاً 720 دے وچ، 712 دے وچ شاید محمد بن قاسم آیا ہے اس خطے دے وچ۔ اس توں بعد 300-400 سال the period ہے۔ 1526 دے وچ بابر نے مغل سلطنت دا ایتھے بنیاد رکھی۔ 1757 دے وچ گورے آئے، ایسٹ انڈیا کمپنی۔ 1849 تک پنجاب جیہڑا ہے اوہ وکھری اوہدی حکومت قائم سی۔ 1849 تک رنجیت سنگھ دی حکومت سی پنجاب وچ۔ ایہہ وی بڑی مزیدار گل ہے کہ پنجابیاں تے الزام لگدا ہے کہ ایہہ ہر حملہ آور دے اگے لمے پیندے رہے نیں۔ تاریخ ایہہ دسدی ہے کہ ہندوستان پورا فتح ہو چکیا سی، پنجاب فتح نہیں سی ہویا۔ ایسٹ انڈیا کمپنی 1757 وچ آئی ہے، 1849 تک پنجاب واحد صوبہ سی جیہڑا انگریزاں دے قبضے وچ نہیں سی، باقی پورا ہندوستان انگریزاں دے قبضے چ آ چکیا سی۔ اچھا، اس توں پہلوں وی گل فیر پچھے چلی جائے گی۔ 326 بیفور کرائسٹ، یعنی عیسیٰ دی پیدائش توں 326 ورھے پہلوں، ایہدا مطلب ہے کہ کم و بیش 2500-2600 سال پہلاں جدوں یونان توں سکندر آیا تے اوہنوں اگر کسے نے ڈکا دتا ہے تے اوہ اس پنجاب دے پتر راجہ پورس نے دتا ہے۔ سو سانوں ایہہ سمجھن دی لوڑ ہے کہ ساڈے ایتھے جیہڑا ایہہ بڑا ہس کے کہیا جاندا ہے کہ پنجابی تے ہر حملہ آور نوں اگوں راہ دیندے رہے۔ ویکھن دی لوڑ ہے کہ اوہ تے اپنا جدوں گورا آیا سی تے گورا لاہور تے نہیں سی آیا، گورا تے آیا سی کلکتہ تے مدراس تے بنگال آیا سی۔ اوہناں نے کنا کو اگوں ڈکا لایا ہے؟ پنجاب تے سب توں آخر تے ڈگا سی۔ ایس گل نوں میں ایتھے ہی وائنڈ اپ کردے ہوئے میں واپس اپنے اس پوائنٹ will آواں گا کہ مغل شاہی دا پورا 200 سال the period یا جنا وی پیریڈ ہے، پنجابی دربار دی زبان نہیں رہی۔ انگریز 1757 چ آیا ہے، 1947 تک 250، 200 سال پنجابی نہ سرکار دی زبان رہی ہے، نہ دفتر دی زبان رہی ہے، نہ تعلیمی اداریاں دی زبان رہی ہے۔ اچھا، بدقسمتی نال 1947 وچ اسی آزاد ہوئے، پنجابی زبان آزاد نہیں ہوئی۔ پچھلے 72، 73 سالاں توں وی پنجابی اپنے ہی دیش دے وچ جلا وطنی دی زندگی بسر کر رہی ہے۔ اپنے جمن تھاں تے ہی ایہہ سوتیلے سلوک دے نال زندہ رہ رہی ہے۔ اسی جیہڑے اس ہال وچ بیٹھے لوک ہاں، تہانوں ساریاں نوں پتہ ہے، لہذا میں زیادہ ایہدے تے نہیں اوہ کراں گا، لیکن پیغام ایہہ وے کہ دنیا دی تاریخ دے وچ دو تن گلاں بڑیاں پکیاں نیں۔ اوہ ایہہ کہ اک ایفرو امریکن خاتون رائٹر ہے، اوہنے کہیا کہ تسی اینے ماڑے تے ہو سکدے ہو کہ تسی ظالم دا ہتھ نہ ڈک سکو۔ سیف صاحب، تسی اینے ماڑے تے ہو سکدے ہو کہ ظلم نوں نہ روک سکو، پر تہانوں اینا ماڑیا نہیں ہونا چاہیدا کہ تسی ظلم دے خلاف احتجاج وی نہ کر سکو۔ اج سانوں ساریاں نوں ایہہ عہد کرنا چاہیدا ہے کہ اسی اپنے گلی محلے اور گھر دے وچ اس کاز نوں زندہ رکھاں گے کہ پنجاب گونگا نہیں ہے، پنجاب دی اپنی بولی ہے، ایہدے کول اپنا اتہاس ہے، ایہدا اپنا وسیب ہے، ایہدا اپنا تہذیبی پچھوکڑ ہے۔ ساڈے کول وارث شاہ، بلھے شاہ، شاہ حسین، بابا فرید، خواجہ فرید اور بے شمار، یعنی 20ویں صدی دے وچ وڈے شاعر نیں، شو کمار بٹالوی توں لے کے نجم حسین سید تک اور خواجہ فرید تک۔ ساڈا یعنی شاعری دا جیہڑا پڑ ہے، اوہ دنیا دی کسے وی وڈی زبان توں گھٹ نہیں ہے۔ لہذا اک تے سانوں ایہدے تے فخر دی لوڑ ہے۔ میریاں بھیناں بیٹھیاں نیں، ساڈے گھراں دے وچ اک فیشن ہے، کجھ اوہدیاں وجوہات نیں۔ سکولاں دے وچ ساڈے بچے، انگریزی میڈیم سکولاں دے وچ جدوں پنجابی دا لفظ بولدے نیں، اوہناں تے استانیاں وی ہسدیاں نیں، اوہناں تے اوہناں دے کلاس فیلو وی ہسدے نیں۔ میری اپنی دھی 6.5 سال دی ہے۔ میں پچھلے 2 سال توں اوہنوں اک اک دو دو کر کے پنجابی دے لفظ سکھا رہیا ہاں۔ گٹا، گوڈا، ارک، بانہہ، گڈ، جیجا، نک۔ تے اوہ کہندی ہے، سکول دے وچ میں لفظ نہیں بول سکدی۔ جدوں میں بولنی ہاں تے میریاں استانیاں بیکن ہاؤس دی انگریزی سکول دے وچ میرے تے ہسدیاں نیں۔ لیکن ٹھیک ہے، سال ڈیڑھ ہور لگے گا، فیر اوہ تھوڑی وڈی ہو کے آپے سمجھ جائے گی اور اوہ کانشیسلی اس گل نوں اپنے اندر حصہ بنا لے گی۔ سانوں ساریاں نوں، دیکھو، بولی جیہڑی ہے، اوہنوں نسل در نسل بچان دی لوڑ ہے، ورنہ ایہہ ڈکشنریاں چوں زبان نہیں زندہ رہندی۔ زبان گلیاں اور فٹ پاتھاں تے زندہ رہندی ہے زبان۔ اسی اپنی آن والی نسل تک ٹرانسفر کرنی ہے، مطلب، ورنہ 100 سال بعد ہو سکدا ہے پنجابی بولن والا بچہ ہی نہ لبھے۔ سو اک تے ایہہ گل ہے۔ اچھا، ہن میں تھوڑا جیہا، چونکہ میں ایموشنل ہو گیا، اوہنوں میں اوتھے منیمائز کردے ہاں۔ منو بھائی دی اک نظم ہے، اوہدیاں دو لائناں سناواں گا کہ کی ہویا ہے؟ کجھ نہیں ہویا۔ کی ہووے گا؟ کجھ نہیں ہونا۔ کی ہویا ہے؟ کجھ نہیں ہویا۔ کی ہووے گا؟ کجھ نہیں ہونا۔ کی ہو سکدا ہے؟ کجھ نہ کجھ تے ہوندا ہی رہندا ہے۔ کی ہو سکدا ہے؟ کجھ نہ کجھ تے ہوندا ہی رہندا ہے۔ جو توں چاہنا ہے، اوہ نہیں ہونا۔ جو توں چاہنا ہے، اوہ نہیں ہونا۔ ہو نہیں جاندا، کرنا پیندا ہے۔ عشق سمندر ترنا پیندا ہے۔ دکھ دے لئی سکھ وی جرنا پیندا ہے اور جیون دے لئی مرنا پیندا ہے۔ Thank you. اک چھوٹی جیہی خوشخبری، بلکہ کافی وڈی خوشخبری ہے۔ خالد فرہاد صاحب نے ادھر اشارہ دتا ہے کہ اسی جیویں وی ماڑے موٹے پنجابی دے وچ، میں ایہہ وی سمجھنا واں کہ اج اس پورے ہاؤس نوں اس تے سارے لوکاں دا اک شکر وند وی ہونا چاہیدا ہے کہ 1960 توں لے کے پنجابی دی جیہڑی کاز دی جدوجہد ہے، مختلف حوالیاں نال جاری رہی ہے۔ 60 توں 70 تک دی دہائی چ کم ہویا ہے، 70 توں 80 دے وچ وی لوکاں نے کم کیتا ہے، 80 توں 90 والا جیہڑا دہاکا ہے، اوہدے وچ حالات زیادہ مشکل سن، فیر وی پنجابی دا کم جاری رہیا ہے۔ جدھر خالد صاحب نے اشارہ کیتا ہے، اوہ ایہہ وے کہ تہانوں یاد ہوئے گا، 3 سال پہلوں سپریم کورٹ وچ اک کیس سی، جسٹس جواد ایس خواجہ صاحب سپریم کورٹ دے چیف جج سن۔ اوہناں نے اک فیصلہ کیتا سی کہ پنجابی زبان جیہڑی ہے، اوہ صوبے دی حکومت اپنے صوبے دے وچ لاگو کرے، اور باقی وی زباناں جیہڑیاں ہے نیں، اوہ آہستہ آہستہ سرکاری بزنس they وچ آن اور انگریزی نوں آہستہ آہستہ پچھے کیتا جائے۔ اچھا، ساڈی بیوروکریسی جیہڑی اے، اوہدی چونکہ روٹی روزی انگریزی نال جڑی ہوئی اے، اوہ نہیں چاہندی کہ کوچوان دا پتر، اک بھٹھے مزدور دا پتر، اک شودر دا پتر، اک کیہل دا پتر، اوہ ڈی سی بن جائے۔ اوہنوں روکن لئی ضروری اے کہ اوہدی بولی تعلیم توں دور رہوے۔ لہٰذا اوہ کہندے نیں کہ ایہہ کم انگریزی چ ہی چلے گا۔ اوہدے لئی کجھ دوستاں نے ہائی کورٹ وچ رٹ کیتی سی۔ اج ہائی کورٹ نے 12 فروری نوں اک فیصلہ دتا، جیہدی کاپی اج آئی اے۔ جسٹس شاہد کریم دی کورٹ نے، اوہناں نے حکومت پنجاب نوں حکم دتا ہے کہ سپریم کورٹ دی اس ججمنٹ نوں تسی امپلیمنٹ کرو۔ لہٰذا اک بہت بڑی خوشی والی گل اے۔ اور ایہدے وچ اس جیہڑی ججمنٹ دا بنیادی نکتہ ہے، اوہ ایہہ وے کہ کم از کم پرائمری تائیں پورے پنجاب دے وچ پنجابی تعلیم نوں لازمی قرار دتا جائے۔ بہت شکریہ۔